بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال آ سجناں جی مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ میں تہاڈا بندہ جی اشفاق احمد اور تسیں دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دی روٹین ہے کہ جناب اج اسیں جیہڑا نا تھوڑی جیہی مشینری ایتھوں شفٹ کیتی آ پرلی سائیڈ تے، تے ایتھے لگے آں اسیں نا فرش پان تن سوتر مال سکان واسطے، کیونکہ چھ سوتر پاپڑی جیہڑی اوہ چھت تے چاڑھی دا۔ پہلے تھلوں کٹنگ کرن توں بعد چھت تے چاڑھی دا، سکائی دا، فیر تھلے سٹی دا۔ لیکن اسیں کوئی آئیڈیا لایا کہ جیہڑا نا مال دے ایتھے فرش پانے آں جگہ تے سارے، تے ایتھے کہ جیہڑا نا مال ایتھے سکائی کراں گے۔ تے ایتھے تھوڑا جیہا مشینری پئی سی، اوہ موو کیتی آ اسیں نا ایس سائیڈ تے، ایہہ پئی ہوئی آ۔ تے اور جناب ایہہ کچھ تھلے گریا پیا فائبر مال، ایہہ وی چھت تے چاڑھنے آں۔ تے تاکہ مڑے تنگ ہوندے نیں، پہلے اک واری مال چھت تے چاڑھو، فیر تھلے لیاؤ، تے کیوں نہ جیہڑا نا مال تھلے کے سکائی واسطے نا جگہ بنائی جائے۔ تے ایہہ لگے آں تھلے جناب جگہ بنان، ایہہ تسیں دیکھ رہے ہو، ایہہ ساری جگہ تے فرش پانا اے۔ تے ایہدا تھلے پہلے بیڈ شیڈ تیار کرنے آں۔ لو جناب والا، صفائی سفوئی ساری کر دتی اے۔ تے جیہڑیاں نیں ایہہ اٹاں تھوڑیاں کھیڈنیاں سن، اٹاں کھیڈنا شروع کر دتیاں تے سیل پائی، سیل بھر لئی اے۔ تے ہن ایہہ والیاں اٹاں جناب لگیاں کھیڈن، تے تاکہ ایہدے سارے نے ایس جگہ تے سارے فرش پانا اے۔ ایدھر وی اے، ایہہ ہودی وی بھر دینی اے، ایدھر وی سارے فرش پا دینا اے۔ اور آئیے سامنے۔ ایہہ سارا فرش جناب ایہدا پٹنا اے۔ ایدھروں مارو جی، دکھایا جائے۔ اج جنا وی فرش پیا دا نا، سارا پٹنا، دوبارہ توں فرش کرنا۔ تھوڑا جیہا فرش پٹیا تے ایدھر والا سارا جناب فرش جیہڑا انشاءاللہ پٹنے آں۔ ایہدا بیڈ تیار کرنا اج۔ بیڈ تیار کر کے ایہدے وچ بجری جیہڑی اے پٹائی کر کے سویرے انشاءاللہ ایہدے فرش پاواں گے۔ شام تک ایہدا سارا ایدھر والا اور ایدھر والا سارا بیڈ تیار کرنا انشاءاللہ۔ چلو جی، بند کر۔ لو جناب، کٹر لگے آں شفٹ کرن اُرلی سائیڈ تے، چین کوبی لا دتی اے۔ تے ایہہ جگہ تے کٹر کرنا اے ایس سائیڈ تے۔ اوہ تاں جانا۔ نہیں، نہیں، کلٹی کھانی نہیں ایہنے تے۔ آ گیا، آ گیا جی، آ گیا، آ گیا۔ تھوڑا جیہا ہور اتاں چک کے اتاں کر۔ رولے ہے اوہ تہاڈے کول پئے نیں؟ دوڑدا جائے گا۔ کتھے جی اے پئے نیں صاحب؟ چلو جا لیا۔ لوہے پیپ نہیں پئے، لوہے دے اوہ۔ باری وی لے، باری وی۔ تھلوں جھاڑو کڈھ۔ جا یار جا۔ کٹر جناب چکیا گیا تھلوں، ایس جگہ تے لیانا آ تے چین کوبی جیہڑی اے تگڑی لائی اے وڈی، تے بس لگا اوہنوں کٹر اُرلی سائیڈ شفٹ ہونا۔ فیر ایہدی جیہڑی اے ہودی آ بنی ختم کرنی اے، ایتھے ہودی مار دینی اے ایس جگہ دے اُتے۔ اُدھر والا فرش جیہڑا انشاءاللہ سویرے بیڈ شیڈ تیار کر کے تے فرش پا دیاں گے۔ شام سرا شاوا۔ چک لا، چک لا، چک لا، اوہ تھلے دوڑدیاں نے، کوبی کھچاں گے نا تھوڑی۔ نہیں ہوندا، جنج مرضی کھچو۔ اوہ پرلی لت ول وی دیکھو تے اٹ پڑوک بھرن جاندی ہے۔ اچھا، اچھا، توں پرے ہو جا۔ بس۔ اوہ اٹ پڑوک جانا۔ تھلے کر دے، تھلے کر دے۔ سپیڈ مار کے تھلے کر۔ اوہ کی ہویا؟ لت پرے نوں کی ہویا؟ کیہڑی؟ یار، ایہی ہوندی اے، اوہ لت پرے جاندی رہندی۔ کیہڑی؟ اوہ ہن کتھے کھڑی ہوئی اے؟ اوہ تاں دسی ٹٹ جاندی۔ لو جناب والا، ساڈی ہودی جیہڑی اے نا، ادھی نالوں زیادہ نکل گئی آ تے ادھی کو بقایا رہ گئی آ۔ اوہ پرلی جیہڑی آ، اوہ اسیں بند کر دینی آ تے ایہنوں اسیں لگے آں نویں سرے کڈھن۔ تے ایہہ کٹر وی تھوڑا اسیں پٹ کے نا ایتھوں ایدھر کیتا وے۔ ایہنوں ایس سائیڈ تے کر کے ہودی تے سیٹلمنٹ کرنا اے۔ سویرے دیواراں چیناں گے، فرش کراں گے۔ ایس سائیڈ تے وی سویرے جیہڑا نا فرش فرش کر کے تے سارا کم انشاءاللہ صبح ہی آس پاس کراں گے۔ ادھی نالوں زیادہ ساڈی ہودی نکل گئی اے تے تھوڑی جیہی رہ گئی اے۔ گرمی وی بہت زیادہ لگ رہی اے، لیکن کہ انشاءاللہ شام تک اسیں ایہنوں کمپلیٹ کر کے، جنی کو کھدائی کرنی اے اوہ کر کے تے فیر ہی ایہنوں چھڈنا۔ اودھر جناب لنگری ہوری جناب ایہہ پیاز پوج کٹ رہے نیں۔ لو جناب، ہن مٹی شٹی پٹی آ تے ایہنوں لگے آں جناب ایہہ کڈھن۔ استاد جی، بول بولا کر لو۔ پسینو پسینی ہو گئی نال۔ لو جناب والا، ہودی ساڈی جیہڑی کڈھنی سی نا، اوہ 2.5 فٹ کھڈا کڈھنا سی تے 2.5 فٹ کھڈا جیہڑا نا، اوہ جناب ہو گیا کمپلیٹ۔ تے ایہدیاں سویرے چاروں سائیڈاں دیاں دیواراں پلستر کراں گے، تھلے فرش پاواں گے، پلستر پلستر سویرے کراں گے۔ اور سامنے اوہ جیہڑیاں اٹاں نظر آ رہیاں نیں، ایہہ ساری جگہ تے فرش پاواں گے، کٹر اپنی جگہ تے لیاواں گے اور صبح انشاءاللہ سارا فرش کمپلیٹ ہو جائے گا۔ 2 دن اگوں لئے گا سکن واسطے تے انشاءاللہ ہفتے والے دن توں کم جیہڑا نواں دوبارہ ری سٹارٹ فیر کراں گے۔ تین سوتر دی سیٹنگ انشاءاللہ کر کے ہفتے والے دن توں کٹر سٹارٹ کر دیاں گے۔ تے فی الحال اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندے ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔